بسم اللہ الرحمن الرحیم۔ میں نہیں سمجھدا کوئی ایسا مضمون ہوئے آپ دی سیرت دا جیڑا تو انہوں اس اسٹیج تو نہ ملیا ہوئے۔ میں بھی انشاءاللہ آج دے اس خطبہ جمعہ دے اندر نبی رحمت سرور کائنات رحمت کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سیرت دے حوالے دے نال چند گزارشات کتاب و سنت دے دلائل اندر تواڈے سامنے رکھاں گا۔ تسی یہ دعا فرماؤ اللہ حق سچ بیان کر کے پھر اللہ او دیتے عمل دی توفیق عطا فرمائے۔ تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات اتنی بے مثال بابرکت ذات ہے، اور جس بات دیتے میں گفتگو کرنا چاہنا بلکہ اس ممبر تو ایک دعوے دی شکل اندر بات کرنا چاہنا، جیڑا دعویٰ کوئی اپنے امام دے بارے نہیں کر سکدا، کوئی اپنے پیر دے بارے نہیں کر سکدا، کوئی اپنے بڑے دے بارے نہیں کر سکدا، کوئی اپنے امام دے بارے نہیں کر سکدا، بلکہ کوئی پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دے بارے نہیں کرے گا، کوئی امام شافعی رحمت اللہ علیہ دے بارے نہیں کرے گا، کوئی حضرت مالک دے بارے نہیں کرے گا، کوئی احمد بن حنبل دے بارے نہیں کرے گا، کوئی امام ابو حنیفہ دے بارے نہیں کہے گا۔ وہ دعویٰ اس بات دے اندر میں کرنا چاہنا کہ اساں جس پیغمبر نو اپنا امام منے ہے، جنہوں خاتم النبیین منے ہے، اساں اس پیغمبر نو منے ہے کہ جس پیغمبر دی عمر کل 63 سال ہے، اور 63 سال دے اندر میرے محبوب نے اپنی زبان وچوں ایک بھی جھوٹ نہیں بولیا۔ بولو آمینہ دے لال نے ایک بھی جھوٹ، بولو جنہوں نے اپنے زبان دیتی ہے ایک بھی جھوٹ نہیں بولیا۔ اور دعویٰ اے وے کہ آمینہ دے لال جدوں بھی بول دے نے سچ بول دے نے، تاں سا اور پیر نہیں پھڑیا۔ سانوں جاندے نے اے وہابی بے پیرے نے، انہاں دا پیر کوئی نہیں۔ اللہ ذوالجلال دی قسم ہے اسا او پیر پڑھیا جدے ورگا رب نے بنایا بھی کوئی نہیں تے قیامت تک آنا بھی کوئی نہیں۔ او اللہ نے سانو پیر عطا فرمایا۔ اور میرے پاک پیغمبر علیہ السلام 40 سالہ نبوت تو پہلے اور 23 سال نبوت تو بعد اتنی بے مثال زندگی گزاری ہے، اتنی با کمال زندگی گزاری ہے۔ میرے پیغمبر دے اتے اے تے لوکاں نے گلا کیتیا کہ جناب اے ساڑھے ربانو نہیں ماندا، ساڑھے علاوانو نہیں ماندا، ساڑھے مشکل کشاوانو نہیں ماندا، لیکن اے کوئی نہیں کہہ سکیا پوری زندگی میرے محبوب دی زندگی دے اندر کہ جی اے عبداللہ دا بیٹا جھوٹ بول دے معاذ اللہ، بلکہ اپنے بیگانے ساری کہندے سن کہ آمینہ دا لال جدوں بھی بول دے، بولو جنہ دا ایمان ہے او کم سو کم تو اڈی گواہی تے پینی چاہی دیئے کہ آمینہ دے لال جدوں بول دے نے، جنہوں نے اپنے زبان دیتی ہو نہ چپ رہے، گونگے نو چھٹی ہے، بیمار نو چھٹی ہے، تے جدہ اس گالتے ایمان نہیں کہ نبی پاک سچے نو پاویں نہ بولے، تسا بولنا جنہوں نے اپنے زبان دیتی ہے۔ میں بار بار ایک گل کراں گا کہ آمینہ دے لال جدوں بھی بول دے نے سچ بول دے نے۔ اگرچہ تو اڈا کے مزاج اور فضیلت الشیخ استاد المکرم مناظر اسلام خطیب العصر حضرت علامہ محمد سید سبتین شاہ صاحب نقوی حفظہ اللہ تعالی، اللہ کو دعا کرو جتھے بھی نے اللہ اپنے حفظ و مان چ رکھے۔ انہاں دا اپنا مزاج ہے، ہر خطیب دا اپنا مزاج ہے۔ میرے نال تسا بولنا ہے تو میں پتا لگے گا میں تو انہوں کو جو سنا رہا، میں ایک ہوئی گل کرنی ہے کہ آمینہ دے لال نے کدی جھوٹ نہیں بولیا،
اللہ دے پیغمبر جدوں بھی بولے نے سچ ہی بولے نے، سچ بولے نے، حق بولے نے۔ اس تو علاوہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زبان وچوں کوئی گل نہیں نکلی۔ اور دوسری بات کہ اللہ دے نبی سچ کیوں نہ بول دے، رب العالمین قسم اٹھا رہے نے کہ ہر بندہ بول ہے اپنی مرضی نال۔ جدو سونے دی واری آئی تے قسم اٹھا کے فرمایا میرا نبی بول ہے میں رب دی مرضی نال، تے جیڑا رب دی مرضی نال بولے ایمان نہ دسو دی زبان تے جھوٹ آ سکدا؟ اچھی بولو، جھوٹ آ سکدا ہے؟ آمینہ دے لال جدو بول دے نے سچ بول دے نے، اور سچ تو علاوہ میرے پیغمبر نے کوئی گل نہیں کدی کیتی۔ اور دیکھیے ذرا ہن ویکھو نا، میرے مصطفیٰ دنیا تے آئے، عظمت اللہ لے کے آئے، شانہ اللہ لے کے آئے، مقام اللہ لے کے آئے، رفت اور بلندی اللہ لے کے آئے۔ اور جدو میرے مصطفیٰ دنیا تے آئے، ہر بندے، ہر پیغمبر، ہر نبی نو کیا تسا میرے پیغمبر دی اطاعت کرنی ہے، فرما برداری کرنی ہے، میرے مصطفیٰ دے پیچھے چلنا ہے۔ تے جے میرے محبوب دے پیچھے چلنا ہے تے پھر ایک گل مننی پوے گی کہ جے آمینہ دے لال نے پوری 63 سالہ زندگی اندر جھوٹ نہیں بولیا تے پھر جنہ کلمہ پڑھیا انہوں نے بھی جھوٹ بولنا چاہیے نہیں بولنا چاہیے۔ اللہ سانو سچ بولن دی توفیق عطا فرمائے اور سچیاں دا اللہ ساتھی بنائے۔ آئیے ذرا غور فرمانا، ذرا قرآن پاک دی دعوت غور کرنا۔ بات عرض کرنا چاہنا کہ سونا نبی جدو بول دا ہے، بولو ذرا، صحابہ دا ایمان ویکھو کنا ہے۔ حضرت انس بن مالک سب کہہ دو رضی اللہ تعالی عنہ، حجاز بن یوسف سامنے کھڑا ہے تے کہنے لگا انس تو میری مخالفت کیوں کرنا ہے؟ حضرت انس فرما لگے تیرے کام ہی سارے غلط نے، اللہ والیاں دی مخالفت کرنا ہے تے جڑے اللہ والیاں دے مخالف نے انہاں دی تو عزت کرنا ہے، اسلام دی مخالفت کرنا ہے، ایک کام تو چھڑ دے تیری مخالفت میں چھڑ دیاں گا۔ اے حجاز بن یوسف جڑا ہے حجاز تلوار لے کے اگے ودیا، حضرت انس بن مالک تے حملہ کرن لگا تے قریب ہویا، تلوار ہاتھ دے اندر ہے، ڈریا، ڈر کے پیچھے دیوار دے نال جا لگا، زمین تے ڈگا، سر دے وچوں خون شروع ہو گیا، بے ہوش ہو گیا۔ جدو ہوش آئی نا تے ساتھی آلے ہوش کروائی تے پوچھیا کی گل ہے حجاز کیوں ڈر گیا؟ تے حضرت انس بن مالک نو کہنے لگا اے انس کی وجہ ہے؟ کہنے لگے کی ہویا؟ کہنے لگا جدو میں تیرے قریب ہویا نا تیرے کندھے آتے دو شیر آگے نے، اینج منہ کھولیا انہوں نے، قریب سی کہ مینوں کھا جاندے، میں ڈر کے پیچھے نسیا، میں تیرے تے حملہ کیتا ہے، جدے تے حملہ کیتا میں کامیاب ہویا، پر تیرے تے میرا حملہ کامیاب نہیں، وجہ کی ہے؟ حضرت انس بن مالک دی آنکھاں انسو آگئے، کہنے لگے مینوں سونے نبی نے سچی زبان وچوں ایک وظیفہ دسیا، جب تک میں عمل کردا رہاں گا کوئی بھی کائنات دا بندہ میرے تے حملہ نہیں کر سکتا۔ میں وہ وظیفہ کیتا ہے۔ کہنے لگے کیڑا وظیفہ؟ کہنے لگے سونے پیغمبر نے فرمایا جیڑا صبح 3 دفعہ شام 3 دفعہ پڑھے بسم اللہ لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وہو السمیع العلیم، جیڑا 3 دفعہ صبح 3 دفعہ شام پڑھے او دے تے کوئی چیز حملہ نہیں کرے گی۔ کہنے لگے جدو سونے نبی نے فرما دیتا ہے تے آمینہ دے لال نے دے کدی جھوٹ بولیا نہیں، سونے نبی نے فرما دیتا ہے میں پڑھ لیا میرے تے حملہ تو کیویں کر سکتا ہے؟ کیوں کہ آمینہ دے لال نے جو فرمایا سچ فرمایا۔ اے جے صحابہ دا ایمان اور انہاں دے ایمان دے بارے اللہ نے قرآن پاک دے ابتدا دے اندر اس بات دا اعلان فرمایا۔ رب دا قرآن کہہ رہا ہے، اللہ فرمان دے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد، پھر پڑھو ذرا اچھی درود پڑھو، میں بار بار نہیں کہنا درود آپ ہی پڑھ دے جاؤ۔ اللہ دی قسم جیڑا بندہ درود پڑھ دے اس گھر دے اندر کدی تنگیاں فاقے نہیں ہوندے، رب دی رحمت برس دی ہے۔ اس واسطے درود پاک پڑھو ذرا، میرے اور تسان دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے قرآن آیا اور اللہ ذوالجلال والاکرام اعلان فرما رہے نے، فرمایا الف لام میم
हकीम ज़ालिकल किताब ला रैब फीह हुदल लिल मुत्तकीन अल्लज़ीना युमिनूना बिल गैब व युकीमूना सलाता व मिम्मा रज़क़नाहुम युनफ़िकून अल्लज़ीना युमिनूना बिल गैब। ये जेड़ा गैब ते ईमान एदा माना की है? एदा माना ये होई है कि जेड़े ईमान वाले जिन्ना कलमा पढ़िया उन्हां दा अल्लाह ते भी ईमान है, उन्हां दा पैगंबर दी रिसालत ते भी ईमान है। और ओ ईमान वाले दावा ये करते हैं कि अल्लाह दी गल भी सच्ची है ते आमीन अहमद लाल दी गल भी सच्ची है। जो पैगंबर ने फरमाया बरहक फरमाया। और इसे वास्ते कुरान ऐलान कर रहे हैं, अल्लाह फरमाते ने वन नज्म इज़ा हवा मा अज़ल्ला साहिबुकुम व मा गवा व मा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वहयुन यूहा। कि लोगों अल्लाह दे नबी जदों भी बोलते ने अल्लाह दी वही नाल बोलते ने, अल्लाह दी वही तो इलावा नहीं बोलते। हर बंदा बोले अपनी मर्जी नाल, आमीन अहमद लाल बोलते ने अल्लाह दी मर्जी नाल। ते मेरा ये मनहज है, मेरा ये दावा है, जेड़ा रब दी मर्जी नाल बोले वो झूठ नहीं बोल सकता। रब ने ना मेरे पाक पैगंबर दे सीने ते कुरान नाज़िल फरमाया। अल्लाह फरमाते ने मा काना मुहम्मदुन अबा अहदिम मिर रिजालिकुम वलाकिर रसूलल्लाह व खातमन नबिय्यीन व कानल्लाहु बिकुल्लि शैइन अलीमा। सोनिया तेनू खत्मे नबूवत दा ताज पहना दिता है। अल्लाह दे नबी जी तुसी आखिरी नबी हो, तुहाडे बाद नबूवत दा सिलसिला खत्म है, तुसी आखिरी नबी बन के आए हो, तुसी नबूवत दे दरवाजे बंद करके आए हो। हुण तुसी इंज करो, पहले जिन्ने नबी आए ने उन्हां दियां जिंदगियां ज्यादा सन पर कम थोड़े कीते ने। ए मेरे महबूब जी तुहाडी उम्र थोड़ी है पर तुसा कम ज्यादा करने ने। तुसी इंज करो, इन्हां लोकां नूं मेरी तौहीद दा पैगाम दे दिओ, इन्हां लोकां नूं तुसीं अपनी रिसालत दा तारफ करवा दिओ। हुण वेखो जग्गां दे पीर अली सलाम नूं हुक्म होया, नाल ही रब ने एक दिन इंज ऐलान फरमाया। अल्लाह फरमांदे ने या अय्युहल मुदस्सिर कुम फअंज़िर व रब्बका फकब्बिर। ऐ चादर लैके सौन वाले आ, ऐ बिस्तर च लेटन वाले आ, उठो ते सही ना। सोने सोना नहीं, सोना थोड़ा कम ज्यादा करने ने। अल्लाह केड़ा कम करना है? फरमाया सोने ऐलान तौहीद कर दे हो। जेड़े कब्रम ते जो करे ने, जेड़े शजरां के जो करे ने, इन्हां अपने अल्लाह दा तारफ करवा दिओ, इन्हां अपनी नबूवत दा तारफ करवा दिओ। इस ऐलान तो बाद अल्लाह दे पैगंबर ने बुलाया बुलाया ते किन्नू बुलाया? हजरत अली उल मुर्तजा नु बुलाया। आका फरमांदे ने ए मेरे प्यारे अली जी जी अल्लाह दे नबी जी हुक्म किए। आका फरमांदे ने अली मक्के वालियां दी दावत करना, बुला सारे मक्के वालियां नु। अपने भी आ गए, बेगाने भी आ गए, काले भी आ गए, गोरे भी आ गए, अरबी भी आ गए, अजमी भी आ गए। ये सारे इलाके नू खाना खिला दिता गया है। जदों खाना खिलाया, खाना खिलाने दे बाद आका फरमांदे ने अली इंज कर इन्हों मेरे सामने लैके आना। सरगोदे दे रहन वाले हो, इर्दा गिरतोन वाले हो, मेरे आका कोहे सिफाते खड़े ने। अल्लाह दी कसम है मेरे आका ने ओ ऐलान किया जेड़ा ऐलान कोई नहीं कर सकता। आका फरमांदे ने मक्के वाले मैनू ये गल दसो ना, हल वजदतुमूनी सादिकन औ काज़िबा। मैं 40 साल तुहाडे अंदर गुजारे ने, दसो मैनू झूठा पाया जे के सच्चा पाया जे? ते सारे मक्के वाले आंदे ने मा जर्रबना का इल्ला सिदका। असां बड़े बड़े वेखे ने पर अब्दुल्ला दे बेटे तेरे तो वध के सच्चा कायनात दे अंदर वेखे आई कोई नहीं।
مکے والے وہ کہہ رہے ہیں کہ آمینہ دا لال جدوں بول دے بولو بولو جدوں بول دے سچ بول دے مکے والیاں نے اعلان کر دیتا ہے کہ سونیاں بڑے بڑے ویکھے نے پر تیرے تو بعد نے تسی جدوں بھی بول دے ہو سچ بول دے ہو حضرات نمبر 1 پہلو رب دا قرآن کہہ رہے ہیں وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ نہیں ایک اور مقام سنو اللہ فرمان دے نے وَالَّذِي جَاءَ بِالصِّدْقِ وَصَدَّقَ بِهِ أُولَٰئِكَ هُمُ الْمُتَّقُونَ فرمایا جنہیں نبی آئے نے سچے آئے نے آدم آئے نے علیہ السلام سچے نبی نے نوح آئے سچے نبی نے ابراہیم آئے نے سچے نبی نے اگر ایک ایک نبی تے قرآن دیا بڑا وقت تھوڑا ہے لیکن جدو آمینہ دے لال دیواری آئی فرمایا والذی جاء بالصدق وصدق بہ آمینہ دے لال سچے نبی بھی نے تے سچ لے کے بھی آئے نے یہ دو خوبیاں میرے پیغمبر دیاں نے اور ویکھو نا میرے آقا علیہ السلام دے بارے اللہ کہہ رہا میرا نبی سچا ہے مکے والے خود کہہ رہے ہیں آمین حمدہ لال سچا ہے اگلا اختلاف توحید ہے علیحدہ رہا غل میں اپنے مضمون تے رکھنا چاہنا اور نمبر 3 میرے آقا علیہ السلام کو لو پوچھئے آقا دے کہ صحابی ہے حضرت عبداللہ وہی کاتب وہی ہے جدوں میرے نبی بول دے نے عبداللہ لکھی جامدہ ہے ایک دن جگہ دے پیر نے ویکھے عبداللہ نہیں پیا لکھ دا نگاہ نبوت پہ جم دیئے آقا فرمان دے نے عبداللہ میں بول رہا تو آج لکھ کیوں نہیں رہا اللہ دے نبی جی صحابہ نے میں نو ڈکے ہے کہ نبی پاک دی ہر گل نہ لکھیا کر آقا کدی خوشی اندر تے کدی غمی اندر کدی کسے حالت اندر تو پیغمبر دی ہر گل نہ لکھیا کر تے میرے آقا فرمان دے نے عبداللہ لکھیا کر اوہ عبداللہ لکھیا کر میں جدوں بھی بولا جس حالت بھی بولا لکھیا کر میری زبان تے یا حق ہوندہ ہے یا سچ ہوندہ ہے حق سچ تو علاوہ میری زبان تے گل کوئی نہیں ہوندی یہ تو پتہ لگا اللہ دے نبی فرمان دے نے میں جدوں بھی بولنا بولو تسی انہیں لفظ بھی نہیں کہہ سکتے سونے نبی دے بارے گواہی نہیں دے سکتے اور جدی صداقت یا گواہیاں درختہ نے دے دیتیاں نے اور جدی صداقت یا گواہیاں پتھرہ نے دے دیتیاں نے پتہ ہے نا مشہور ہوا کہ ابو جہل آیا نبی پاکل مٹھ جے کنکریاں لے کے اندہ محمد صلی اللہ علیہ وسلم تو آنا میں سچا رب دا نبی آ دس میری موٹھ ویج کی ہے آقا فرماندے نے میں دسا کہ موٹھ والی چیز دسے میں دسا کہ موٹھ والی چیز دسے کہنے لگے ہور حران کو نکال لے موٹھ والی چیز کنکریاں نے کلمہ پڑھ کے محمد دی صداقت دی گواہی دے دیتی ہے اللہ اکبر اللہ تائی دے بابے سامنے کیا ہے نا او دی ایک کلڑی جان سی او دا دشمن سارا جہان سی پر گل سچی تے مٹھی زبان سی تائیوں سارے جہان تے چھا گیا حضرات آئیے ذرا غور فرمانا جگان دے پیر علیہ السلام فرمان دینے کہ میں جدوں بھی بولنا سچ بولنا وا تے آؤ میرا دل کر دے ان میں تو اڈی ملاقات او دینا کراما کہ جنہیں مردان وچوں سب تو پہلا میرے نبی تے ایمان لے آندہ پتہ جے کون جناب ابو بکر صدیق کہہ دو نا رضی اللہ تعالی عنہ واہ ابو بکر جتے لیٹے ہیں اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے اور تی ناوی آمین کہو وہ تے رسول اللہ دے روزے دے اندر نے آپ دے لال نے تے رحمتہ برسریا نے پتہ ہے کون ابو بکر جدے بارے نبی پاک نے آخری خطبے فرمایا سی لوکو میں ساری دنیا دے احسان قرضے دے کے جا رہا ہوں سوائے ابو بکر دے ابو بکر نے اینا مال خرچ کیتا ہے اینا اسلام نال تعاون کیتا ہے ابو بکر دا بدلہ محمد نہیں دے سکدا قیامت نورشہ والا خدا ہی دے گا اللہ اکبر اللہ غور فرمانا ذرا ابو بکر دی واری آئی تے قرآن کہہ رہا قرآن اللہ فرمان دے لیں اے میرے محبوب پیغمبر جناب محمد پھر پڑھو صلی اللہ علیہ وسلم جگان دے پیر دے سینے تے قرآن آیا اور مالک کائنات نے فرمایا سبحان اللذی اسرا بعبدہی
اسرا بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير۔ قرآن دا 15واں پارہ ہے، سورت دا نام سورہ بنی اسرائیل ہے، انہوں سورت اسراء بھی کیا جامدہ ہے، اے دے تو مراد اے وے ترجمہ سارے جامدے ہو۔ الحمدللہ علماء بھی بیٹھے نے، طلباء بھی بیٹھے نے، کتاب و سنت دا علم حاصل کرنے والے بھی بیٹھے نے۔ اے دا معنی اے بنے ہے کہ اللہ نے اپنے نبی نو اسمانہ تے بلایا، گل واقعہ میراج دی نہیں، گل میں اپنے مضمون تے کرنا چاہنا۔ جگہ دے پیر آسمان تے گئے نے، میرے اللہ نے بلا لیا، انبیاء نو ملے، نمازاں دا تحفہ ملے، آقا نے جنت ویکھیے جہنم ویکھیے نا، تے میرے آقا جلو واپس ہون لگے نے، واپس ہون لگے تے اچانک میرے آقا پریشان ہو جامدے نے۔ حضرت جبریل کہنے لگے اے اللہ دے نبی جی کیوں پریشان ہو؟ آقا فرمان دے لیں جبریل جدوں میں واپس جاواں گا جا کے گل سناواں گا، کون ہے جیڑا ایڈے وڈے معجزے نو منے گا؟ رات دے کچھ حصے دے اندر، رات دے کچھ حصے دے اندر، تھوڑے جے حصے اندر اللہ نے مینوں اتنا بڑا معجزہ عطا فرمایا، جدوں میں جا کے واقعہ میراج سناواں گا، کون ہے جیڑا کہے گا کہ محمد سچ بول رہے نے؟ جدوں اینی گل جبریل نے کہی ہے تے جگہ دے پیر علیہ السلام دی گل سن کے حضرت جبریل نے کیا اللہ سے گل تو تیرا نبی پریشان ہے، آسمان تو آواز ہم دیئے میرے آسونے پریشان ہم دی لوڑ کوئی نہیں، جے میں تینوں رات دے کو جیسے دے اندر اتنا بڑا معجزہ دے سکنا تے تیری صداقت دیاں گواہیاں بھی دعا سکنا وا، تیری عظمت دیاں گواہیاں بھی دعا سکنا وا۔ اللہ پھر بھی کون ہے جڑا سب تو پہلا میرے تے ایمان لے آئے گا؟ رب العالمین فرمان دینے یو صدیقوں کا ابو بکر وہو صدیق، سونے آجے تیرے تے کلمے دیواری آئے سب تو پہلا ایمان ابو بکر لے کے آئے، جے سونے چمدے دا اعلان کریں سب تو پہلا ابو بکر لے کے آئے، جے تو پوچھے آج لڑیاں دی صلح کنے کروائی ہے ابو بکر ہاتھ کھڑا کرے، جے پوچھے آج جنازہ کنے پڑے ہے ابو بکر ہاتھ کھڑا کرے، جے آج یتیم نو کھانا کنے کھلایا ابو بکر ہاتھ کھڑا کرے، آج بیمار دی بیمار پرسی کم نے کی دیئے ابو بکر ہاتھ کھڑا کرے۔ سونیا جے مکے دے اندر تیرے گل چ کپڑے پا کے واٹ چاڑن لوکی جا کے دروازہ ابو بکر دا کھڑکان گے، ابو بکر دا دروازہ کھڑکان دینے، سونیا قبر ہم دی لوڑ نہیں، تو واپس جائیں گا لوکی تیری تصدیق واسطے دروازہ ابو بکر دا ہی کھڑکان گے۔ فرمایا سونیا ابو بکر ایمان لے آئے گا، ابو بکر تیرے تے ایمان لے آئے گا۔ میرے آقا واپس آگے دن چڑھے ابو جال نہ ملاقات ہم دیئے، ابو جال کہنے لگا اے محمد صلی اللہ علیہ وسلم کوئی نبی تازی کر۔ آقا نے واقعہ میراج سنا دیتا ہے تے کہیں دے کنی دیر چ؟ فرمایا لیلم من المسجد الحرام، رات کو جیسے چ کہیں دے زمین تو لے کے پہلے آسمان دا کنہ وایا؟ فرمایا 500 سال دا، تے پہلے تے دوسرے دا فرمایا 500 سال، کہنے لگا 7 آسمان 3500 سال دا سفر رات کو جیسے دے اندر۔ تے آقا فرما دے نے میں کیڑا گیا ہوں رب نے کھڑیا میں نو، میری تے مرضی نہیں، یہ تے اللہ دی مرضی جڑا کہہ رہا سبحان اللذی اسرا بعبدہ، کنے کھڑیا؟ اچھی بولو یار کنے کھڑیا؟ اللہ نے کھڑیا، اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير۔ اے تے میرے اللہ دی قدرت ہے۔ ان دن چڑھیا جلو ابو جال پوچھ دا تے ابو جال کہنے لگا اے محمد صلی اللہ علیہ وسلم اگر میں 5-4 بندے لے کے آواں کیا اے ہوئی گل تو دوبارہ سنائے گا لفظ با لفظ؟ تے اے میرے سرگو دے والے ہو میرے آقا فرماندے نے ابو جال تو ایک وری نہیں جنی وری بھی آئے گا سوال کرے گا گل اکو ہوئے گی، کیونکہ محمد نے
نے کدی جھوٹ بولیا ہی نہیں، میری زبان تے کدی جھوٹ نہیں آیا، میں کدی جھوٹ بولیا نہیں۔ تے اے ٹریا انہوں ویکھیا 5-4 بندے کٹھے کر کے لے آیا، اوے تمہیں آجا اج نویں گل سن لے، تمہیں آجا کٹھے کر کے لے آؤں آکے میرے آقا نو کمدہ دوبارہ گل سناؤ نا۔ آقا واقعہ میراج سارا سنا دے نے تے اپنے بندے نو اندر سن لے آجے 3500 سال دا سفر ہے، اندر راہ دے کچھ حصے دے اندر میں سفر کر کے آیا تے کہندا آؤ اج جیڑا سب تو پہلا اے دے جنوں تکلیف ہوندی ہے، جیڑا اے دے نال رہندا آؤ اونوں گل سنائیے، اج لگدا ابو بکر وی دا ساتھ چھڑ جائے گا، ابو بکر بھی انہوں چھڑ جائے گا، اج جوڑیاں ٹوٹ جان گیا، پر انہوں کی پتہ ظالم نو جیڑیاں جوڑیاں رب جوڑے انہوں کوئی نہیں سکدا۔ ایتے جوڑی جوڑ کے رب نے قرآن اعلان فرما دیتا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ۔ رہندی دنیا دا قرآن بنا دیتا لوگوں، نبوت دے بعد اللہ دے ہاں مقام میں تے صداقت دا مقام ہے، نبی دے بعد ابو بکر دا مقام ہے۔ انہیں جا کے ابو بکر دی کنڈی کھڑکا دیتی ہے، ابو بکر رضی اللہ تعالیٰ باہر آئے لے، مولانا عبدالمجید سودری رحمت اللہ علیہ نے ضیاء حدیث اندر لکھ دیتا ہے، حدیث تے کوئی نہیں ہمدے نے آج تک ابو بکر ہے، آج صدیق دیاں ڈگریاں مل لگی ہم نے۔ ابو بکر باہر آئے لے، کہنے لگے ابو جال کیویں آیا، کہندہ ہے دسنا زمین تو لے کے آسمان دا کنہ وایا، کہنے لگے 500 سال دا، پہلے تو دوجے دا 500 سال دا، کہندہ 3500 سال دا سفر ہے، کوئی بندہ کہے رات دے میں تھوڑے جی سے چوکے آیا۔ ابو بکر کیا تو ماننا ہے؟ ایمان نہ دسو ابو بکر نو پتا سی نبی پاک آسمان دے گئے؟ بولو یار ابو بکر میں تیرے ایمان تو صدقے جاؤں، اپنے آپ نو مومن کہن والا تے ابو بکر دے خلاف زبان کھول والا کروڑا اے ہو جے ہون تے میں ابو بکر دی جوتی دی خاک تو قربان کراں پھر بھی اقدا نہیں ہوندا۔ ایویں نہیں رب نے جوڑیاں ابو جال کھڑا بندے لے کے، ابو بکر داسے صحیح نا، جناب ابو بکر فرمان دینے کی گل ہے، کہندہ ایڈا لمبا سفر ہے، کیا تم ماننے راہ دے کو جیسے دے اندر بندہ 7 آسمانہ دی سیر کراوے، او سرگودے محمدی مسجد جون والے ہو، امام بخاری یونیورسٹی جون والے ہو، سنو ایمان تازہ کرو۔ ابو بکر دا جواب سنے کے جناب ابو بکر فرمان دینے اوے ابو جال جے تینو آن بندے نے کیا او دے تو ود کے جھوٹا کوئی نہیں، جے آمینہ دے لال نے کیا تے محمد تو ود کے سچا کوئی نہیں۔ اللہ اکبر اللہ، جے تینو آن بندے نے کیا او دے تو ود کے جھوٹا کوئی نہیں، تے جے جگان دے پیر نے کیا جے شیمہ دے ویر نے کیا آمینہ دے لال تو ود کے سچا کوئی نہیں۔ اور ایسے واسے بابا جی آندے نے ابو بکر کے ابو جال تائی، ایک کھڑے ابو بکر دے بوئے تے لفظات غور کرنا فرمان دے نے ابو بکر کے ابو جال تائی، تو پرخن آیا دین ایمان میرا، فرمان دے نے سون ابو بکر دا ایمان، میرے نبی کدی جھوٹ نہیں بولیا، ایہو مذہب ایہو اسلام میرا۔ کہنے لگے میں گواہی دینا، کہنے لگے کیا تے محمد نے میں تے کہنے لگا جے محمد نے کیا تو تنہوں میرے بوئے تے ہوں دی لوڑ کوئی نہیں، ظالمہ اتھے ہی مان لیندہ کہ محمد نے سچ کیا ہے۔ یعنی کہ حضرت ابو بکر دا ایمان ہے کہ نبی پاک جدو بول دے نے اچھی بولو یار، جدو بول دے نے ان مولانا حضرت سودری رحمت اللہ لکھیا ہے نا کہ ابو بکر نے گواہی دے دی تھی تے گواہی دے کے ٹور پہ نا، کہنے لگے اگے ہر گل اللہ دے نبی مشورہ کر دے نے، تے آج ایڈا وڈا سفر کر کے آئے نے میں نو پتہ ہی نہیں، میں پوچھا تے صحیح جا کے
تے حضرت سودروی رحمت اللہ لکھ دے نے جس وقت ابو بکر گئے جا کے ویکھیا اللہ دے نبی دی آنکھاں وچوں آنسو برس رہے نے آقا رو رہے نے میں جا کے سلام عرض کرنا ہوا تے آقا فرماندے نے بیٹھ جا تے میں کیا سونیا جے اجازت دیو میں ایک گل کرنا چاہنا آقا فرماندے نے چپ ہو جا میں پھر اجازت مانگنا تھوڑی دیر بعد جگہ دے پیر فرماندے نے چپ ہو جا پھر میں تیجی بار اجازت مانگنا ہوا تے میرے آقا اٹھ کے کھڑے ہو جاندے نے آقا فرماندے نے ابو بکر میں تیریاں کی میں سنا جڑیاں تو سنانا آیا جڑا تو میری صداقت ایمان لے آندہ ہے جڑیاں تو دسن آیا تیری ادا اللہ نو انی پسند آئی ہے تیرے تو پہلا منو آکے ساری گل اسمانہ تو جبریل سنا گیا ہے ساری گل جبریل سنا گیا ہے اور سونت آج تک تو ابو بکر سا اللہ نو تیری گواہی دیمنا اینا پسند آیا ہے اللہ نے تینوں ابو بکر تو ابو بکر صدیق بنا دیتا ہے تائیں رب کہہ رہا والذی جاء بالصدق وصدق بہ جاؤ ساریہ کتابہ پڑھ کے ویکھ لو اپنے بیگانے آدیاں وصدق بہ تو مراد ابو بکر نے جنہ میرے نبی دی تصدیق دی گواہی دیتی ہے پتہ اے لگا اللہ کہہ رہے نے آمینہ دلال سچ بول دے نے مکے والیاں بھی کیا سونیا تو سچا ہے آپ نے خود اپنے بارے فرمایا میں سچا ہوا تے بولو ابو بکر فرمان دینے کہ آمینہ دلال جدوں بول دینے سچ بول دینے اے جے نبی پاک دی صداقت اور آؤ ذرا تارک محاربی نے لکھیا نا ایک قافلہ ٹرے ہے چلدا چلدا مکے دے راواں چایا اینا کول پیسے مک جاندے نے درم و دینار مک گئے زادے راہ مک گیا ایک قیمتی اونٹ اینا دے کول آندے نے ویچو اے دے جڑے پیسے مل گے رستے دے اندر خرچ کر لانگے تے لوکی اوندے نے سرخ رنگ دا اونٹ ہے پیسے تھوڑے لاندے مول تھوڑے لاندے او نہیں دیندے تے چل دیاں آگئے کون جناب محمد صلی اللہ علیہ وسلم آگئے آقا فرما دے لو خیر ہے کہنے لگے اونٹ ویچنا کنے پیسے لینے جے اے جی اینا کو پروگرام میں پیسے آندہ تے نبی پاک فرما دے نے ایتھے بیٹھے رہو پیسے آ جاندے نے مہارا پڑیا میرے آقا لے کے ٹور گئے جدو آقا ٹور گئے تے اے بڑے خوش نے کہ جننے منگے نے انہیں پیسے ہونگے اے نادے اندر ایک بڑے راجہ بابا جیڑا اس قبیلے والے آندہ سردار ہے کہنے لگا بلا کے اڑ کی تھے جو ستا اٹھیا بیدار ہویا کہنے لگا اونٹ بابا جی مبارکہ ہون اونٹ وک گیا کہنے لگا کنے دا ویچے آجے کہنے لگے جناب جننے پیسے منگے نے اونے دا ہی وک گیا ہے تے کہیں دا پھر ٹورو چلیے تو کہنے لگے ٹھہر جاؤ پیسے جے آئے نہیں پیسے لین گیا ہے کہنے لگے کون لین گیا جنہیں اونٹ خریدے آئے تے بابا کہنے لگا انہوں جام دے ہو کہنے لگے جام دے تے کوئی نہیں تے کہنے لگا پھر پیسے کتوں ہونگے او دے قبیلے دا نہیں جے پتا باپ دا دے دا نہیں پتا اے سارے پریشان ہو جم دینے تے دوجے نو بابا پوچھے دا تو کیوں نہیں بولے کہنے لگے بابا جی کی میں بول دا اللہ دی قسم ہے او دا چہرہ ہی ایڈا سونا سی کہ بولن دیا جرتا ہی نہیں رہی او دا چہرہ ہی ایڈا پیارا نورانی چہرہ سینا دوجے نو تیجے نے پوچھیا کہنے لگے جی سونا ہی بڑا سینا اجے اینی گل پریشان ہو جم دینے اینا دے خیمے دے اندر ایک عورت بیٹھی ہے وہ آواز دین دی وڈیری جی اممہ اس بابے دی بیوی ہے کہنے لگی وہ کیوں پریشانوں کی وجہ ہے نا کہنے لگی اممہ وہ بندہ اٹھ لے کے چلا گیا وہ دے خامدان دا نہیں پتا کہنے لگی وہ قبرام دی لوڑ نہیں جے او نہ آیا تے پیسے مرکلوں لے لے آجے میں پیسے دے دیاں گی کہنے لگی اممہ تو جام دی ہے جڑے پیسے دی امی پر رہی ہے کہنے لگی وہ میں جام دی تے کوئی نہیں پر اینی گل ہے تسی او دے نال سودا تے کر رہے سو میریاں نظرہ او دے چہرے تے ٹک گئیاں سان مینوں اللہ دی قسم نے جنہیں سانو دنیا تے پیدا کیتا ہے وہ ایڈے سونے چہرے والا جھوٹا نہیں ہو سکدا ایڈے سونے چہرے والا دھوکا نہیں دے سکدا اجے اینی گل ادھروں نبی دا غلام آیا کہنے لگا پیسے لے لو تے میرے نبی نے تواڈے راہ جان واسطے کھجوراں تحفے وچ گھل دتیاں نے اپنے بیگانے بھی آندے سن کہ سونا جدو بول دا
ਸਿਆਬੀ ਨੂੰ ਭੇਜਿਆ ਊਠ ਵੇਚਣ, ਫਰਮਾਇਆ ਇਹਨਾਂ ਊਠਾਂ 'ਚ ਇੱਕ ਊਠ ਲੰਗੜਾ ਹੀ, ਤੇ ਜਦੋਂ ਵੇਚੇਗਾ ਦੱਸ ਦੇਵੀਂ ਕਿ ਬਿਮਾਰ ਹੈ, ਕਮਜ਼ੋਰ ਹੈ। ਸਿਆਬੀ ਉਂਝ ਹੀ ਦੇ ਕੇ ਆ ਗਿਆ, ਦੱਸਿਆ ਕੋਈ ਨਾ। ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਦੱਸਿਆ ਜੀ ਕਿ ਨਹੀਂ? ਸੋਨਿਆ ਮੈਨੂੰ ਯਾਦ ਹੀ ਨਹੀਂ ਰਿਹਾ। ਆ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਊਠ ਕੱਢ। ਹੁਣ ਵੇਖ ਲਓ ਜਿਹਦਾ ਕਲਮਾ ਪੜਿਆ, ਆਂਦੇ ਨਾ ਜਿਹਦਾ ਕਲਮਾ ਪੜੀ ਉਹਦੀ ਗੱਲ ਵੀ ਮੰਨੀ ਦੀ ਏ। ਅਸੀਂ ਕੀ ਕਰਨੇ ਆ? ਹਾਂਜੀ, ਉੱਤੇ ਜਨਾਬ ਮੋਟਾ ਕਿੰਨੂ, ਥੱਲੇ ਪਤਲਾ, ਉਹ ਪੇਟੀ ਖਾਣ ਵਾਲਾ ਵੀ ਰੋਂਦਾ ਹੀ ਰਹਿੰਦਾ। ਉੱਤੇ ਅੰਗੂਰ ਚੰਗੇ, ਥੱਲੇ ਭੈੜੇ। ਹਾਂਜੀ, ਉੱਤੇ ਚੌਲ ਚੰਗੇ, ਥੱਲੇ ਭੈੜੇ। ਕਿਆ ਇਹ ਕਲਮੇ ਦਾ ਮਾਨ ਹੈ? ਰਸੂਲullah ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਬਾਹਰ ਸਵਾਰੀ ਕੱਢ। ਪੈਗੰਬਰ ਪਿੱਛੇ ਗਏ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਜਾ ਕੇ ਲੱਭਿਆ। ਆ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਸੌਦਾ ਦੁਬਾਰਾ ਕਰੋ, ਤੁਹਾਂ ਊਠ ਚੈੱਕ ਨਹੀਂ ਕੀਤੇ? ਗੈਰ ਮੁਸਲਿਮ ਲੋਕ ਨੇ ਕਹਿਣ ਲੱਗੇ ਚੈੱਕ ਕਿਵੇਂ ਕਰਦੇ? ਸੋ ਟੁਰੇ ਸਨ ਘਰੋਂ, ਸਾਡੇ ਵੱਡਿਆਂ ਨੇ ਕਿਹਾ ਸੀ ਹਰ ਬੰਦੇ ਕੋਲੋਂ ਊਠ ਚੈੱਕ ਕਰਕੇ ਲਿਆ ਜੇ, ਤੇ ਜੇ ਕਹੇ ਨਾ ਕੋਈ ਊਠ ਮੁਹੰਮਦ ਦੇ ਨੇ ਤਾਂ ਚੁੱਪ ਕਰਕੇ ਲੈ ਆ ਜੇ, ਕਿਉਂਕਿ ਉਸ ਘਰ ਦੇ ਵਿੱਚੋਂ ਧੋਖਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਮੁਹੰਮਦ ਕਿਸੇ ਨਾਲ ਝੂਠ ਨਹੀਂ ਬੋਲਦੇ। ਇਸ ਵਾਸਤੇ ਲੋਕ ਹੋ ਜਦੋਂ ਕਲਮਾ ਪੜਿਆ ਫਿਰ ਚਾਹੀਦਾ ਸੱਚੇ ਬਣ ਜਾਈਏ। ਕਿਉਂ? ਕੱਲ ਮੁਹੰਮਦ ਦੇ ਸਾਹਮਣੇ ਜਾਂਦੇ ਸ਼ਰਮਿੰਦਗੀ ਨਾ ਹੋਵੇ। ਔਰ ਆਖਰ ਦੇ ਅੰਦਰ ਮੇਰਾ ਦਿਲ ਕਰਦਾ ਹੁਣ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਮੁਲਾਕਾਤ ਉਹਦੇ ਨਾਲ ਕਰਾਵਾਂ, ਉਹ ਜਿਹਨੇ ਬੱਚਾ ਹੋ ਕੇ ਮੇਰੇ ਨਬੀ ਤੇ ਈਮਾਨ ਲਿਆਂਦਾ। ਆ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਬੱਚੇ ਤੁਲਾਬਾ ਬੈਠੇ ਨੇ, ਇਹ ਉਹ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਪੈਰਾਂ ਦੇ ਥੱਲੇ ਆਸਮਾਨ ਦੇ ਫਰਿਸ਼ਤੇ ਪਰ ਵਿਛਾਉਂਦੇ ਨੇ। اور سنو بچیو، نوٹ کر لو ذرا، یہ کون ہے؟ جناب علی المرتضی، کیا دیو نا رضی اللہ ہو، حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ۔ آقا نے بلایا علی جی سونیا، فرمایا انج کر، ایک عورت جا رہی ہے، او دے کول جسوسیت رکا ہے، روضہ خاک تے ملے گی، ایک صحابی نو نال لے جا، او دے کو رکا لے کے آ۔ علی دا ایمان ویکھنا ذرا، میرے اور تساں دے پیروں مرشد جناب محمد۔ ایک بار درود پڑھ کے یار میرے سینے ٹھانڈی پا دیو، بڑا تھکیا ٹوٹے آیا میں، سفر جدھر گیا ٹریفک سیال موڑ تو لے کے پنڈی پڑھیا تک رات 12 بجے ٹریفک جام، رستے جو آ کے پھر دوبارہ جا کے موٹر وے تنی سفر کیتا، اگے تو اڑے شہر سفر تھکاوڑ، اس بات ذرا تھکاوڑ لا دیو ہاں جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ آقا فرماندے نے اے علی جی اللہ دے نبی جی فرمایا جا، او بی بی ملے گی، او کو رکا لے کے آنا۔ ہن علی دا ایمان ویکھنا ذرا، اور او ویکھو نا جلو ہجرت کی تھی میرے نبی نے، علی نو فرمایا علی میرے بستر تے آ جا، آ جڑے میں نو قتل کرنا آئے نے، گل سن والی جے، آ جڑے تلواراں لے کے میں نو قتل کرنا آئے نے، انہاں دیاں امانتاں میں محمد دے گھر پئیاں نے۔ گل دی سمجھ آئی جے؟ جڑے قتل کرنا آئے نے امانتاں میرے کول جمع کرواندے نے، تے علی انج کر، اے تو سو جا، سویرے دن چڑھے گا امانتاں واپس کر کے تے پیچھے آ جائیں، تے فلاں جگہ تے ملاقات ہوئے گی۔ دے حضرت علی سو گئے، دن چڑھیا لوکی پوچھ دے نے علی نیند آ گئی سی؟ حضرت علی فرمان دینے کی گل ہے، کہنے لگے باہر کافر تلواراں لے کے کھلوتے سن، جناب علی فرمان دینے ایڈا سکون ماں دی گود اندر بھی نہیں ملیا جیڑا آج رات محمد دے بستر تے ملیا ہے۔ ایڈی نیند کدی سکون دی نہیں آئی، تے میں اپنے آپ نو کہہ کے ستا سا علی سو جا، اللہ دی قسم آج رات نو موت بھی نہیں آ سکتی، موت بر حق برتم نو نہیں آ سکتی۔ کیوں کہ اللہ دے نبی نے فرمایا سی سامان دے کے فلان جگہ تے ملاقات ہوئے گی، تے آمین دے لال نے کدی جھوٹ بولے آئی نہیں، جگہ دے پیر جدوں بول دے نے سچ بول دے نے۔ میں قربان جاواں علی دا ایمان ویکھ لو کہ علی فرمان دینے کہ نبی پاک جدو بول دینے سچ بول دینے۔ ان جناب علی المرتضی صحابی نو نہ لیا، لے کے ٹر گئے، تے چل دیا آگے جا کے علی قسم کھم دینے، اس مقام تے پہنچ گئے، تے پہنچ کے فرمان دینے لوگو آمینہ دے لال دی زبان ایڈی سچی ہے، جتے سونے نے کیا بی بی ملے گی، اوتے ہی ملی ہے، نہ ایک قدم آگے سی نہ ایک قدم پیچھے سی۔ کدا ایمان ہے؟ علی دا کدا ایمان ہے؟ جناب علی اور مرتضی دا ایمان۔ ہن اگلی گل سن والی جے تہاڈا ایمان تازہ ہو جائے۔ جناب علی فرماندے نے بی بی رکا دے دے، تے بی بی کی آندی ہے میرے کول
او گونگے او رکا کوئی نہیں. فرمایا رکا دے دیو. کہندی میرے کو رکا کوئی نہیں. 3 دفعہ کیا علی نے رکا دے دے. کہندی رکا کوئی نہیں. حضرت علی فرماندے نے سفر بڑے لمبے نے رکا دے دے. اے بی بی قسم کھان لگ پئی حتیٰ کہ کہندی مینوں اللہ دی قسم رکا کوئی نہیں. جدوں قسم کھا لئی نا ہن چاہیدا سی کہ علی واپس ٹر جاندے. جدوں قسم جو کھا لئی ہے تے علی نوں چاہیدا سی علی بولو. تواڈے سامنے کوئی بندہ کہے تسی کوئی چور ہو کہندا اللہ دی قسم ہے چور نہیں تے کی کرو گے؟ چپ ہو جاؤ گے. پر علی میں تیرے بھی ایمان تو صدقے جاواں. لوگ کہندے نے علی نوں نہیں مانتے. وہ جڑا علی نوں نہیں ماندا اونوں میں مسلمان نہیں ماندا. بی بی نے قسم کھادی. جدو بی بی قسم کھاندی ہے جناب علی المرتضیٰ پھر فرماندے نے بی بی ہن رکا آپ ہی دے دے. مینوں تیری تلاشی بھی لینی پئی. میں رکا تیرے کولوں لے کے جاواں گا. میں رکا تیرے کولوں لے کے جاواں گا. صحابی کولوں کہن لگا علی ہو سکدا ہے بی بی صحیح کہندی ہوے قسم جو کھا گئی ہے. والی میں تیرے ایمان تو صدقے جاواں. جناب علی فرماندے نے صحابی نو چپ ہو جا خاموش ہو جا کے گل نہ کری. اے بی بی جھوٹ بول سکدی ہے محمد جھوٹ نہیں بول سکدے. اے بی بی جھوٹی ہو سکدی ہے آمینہ دلال جھوٹ نہیں بول سکدا. کیوں؟ رب کہہ رہا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی. فرمایا بی بی جھوٹی ہو سکدی ہے آمینہ دلال جھوٹ نہیں بول سکدا. جدو بی بی نے اینی گل سنی علی دا ایمان ویکھیا نبی دی صداقت نبی دی زبان تے بی بی امدی تھوڑیا نظرہ پیچھے کر لو چہرے پر تالاؤ. چہرے پیچھے پر تالے والا دے وچوں وال کھول دیئے. والا دی میڈیا دے وچوں رکا کٹ دیئے. علی دی تلی ترکھ جم دیئے. کہندی علی اللہ رکا لے جا تو بھی سچا ہے تینو کلن والا محمد بھی سچا ہے. پتہ لگا علی دا ایمان ہے کہ سونا جدوں بول دا. یار بولو تو صحیح طرح. کیا ساڈا بھی ایمان ہے وے کہ اسی بھی ایمان بنائیے کہ نبی پاک نے جو فرمایا سچ فرمایا. اللہ کرے ساڈا ایمان بن جائے. آؤ میں آخری گل کراں تے گل مکاواں. سنیے ذرا ایک اللہ دے ولی نے نام کی ہے نا دا حضرت مالک بن دینار. سب کہہ دو رحمت اللہ علیہ. کہہ دو رحمت اللہ علیہ. میں پچھلا جمعہ پڑھایا اس رمضان کے اندر بار بار ایک دو ساتھیوں نے فون کیا جی مضمون بیان کرو. بھائی محمد یعقوب صاحب تشریف فرما لے. یہ سوموار دن میرے لال 101 شمالی پروگرام تے گئے. کل فون کر کہنے لگے جو حقوق الوالدین بیان کرو فلاں موضوع بیان کرو. دوستان جی فرمائے سی. بہرحال میں سیرت دے حوالے نال ربیع الاول سی مناسب کے پیغام دے دیا لوگوں زندگی دا پتہ کوئی نہیں جھوٹ چھڈ کے تے سچے بن جائیے انشاءاللہ. کہہ جو انشاءاللہ. آج تو بعد انشاءاللہ جھوٹ تو پرہیز کرنا ہے. کیوں جی چاہ پیندے ہو نا تے کی آندے ہو پانی دا پرہیز کریا جے پتی دا پرہیز کریا جے دودھ زیادہ پایا جے. آپ نہیں کدی کیا بھی جھوٹ تو پرہیز کریے. اللہ سانو سچیاں بنا دے پہ. سنیے آخری بات ذرا ساتھیاں نے فرمائے سی. سنیے ذرا حضرت مالک بن دینار صاحب کہہ جو رحمت اللہ علیہ. ایک دن بازار چو گزر رہے نے تے اللہ دے ولی مالک بن دینار رحمت اللہ علیہ ویندے ایک بندہ کوٹھی پیا بناندا ہے. کی بنا رہا ہے؟ دعا کرو ہاں یا اللہ جنہیں کرائے دے مکانہ لائے نہیں یا اللہ اپنا دے دے. کہہ دو آمین. اللہ انہیں سارے مکے مدینے دا مسافر بنا دے. یا اللہ اپنے خرچے دے عمرہ کروا دے. اللہ اپنے خرچے دے سارے حج کروا دے. مکان بنا رہے ہیں تے کوٹھی بندی پئی ہے. کہنے لگے کون پیا بناندا ہے؟ انہوں نے کہا جی فلاں بن فلاں پیا بناندا ہے نا. سن لو گل آخری دا وقت تھوڑا رہ گیا تے جدو اینی گل کہنے لگے جی منوں ملایا جائے اے جی کل ملاقات ہوئے گی. او چودھری وڈیرا جڑا آ گیا کل ملاقات ہوندی ہے تے اللہ دے ولی فرماندے نے کی پیا بنانا ہے؟ آندا جی کوٹھی بنا رہا وا. اے کادے لئی کوٹھی پیا بنانا؟ آندا امام صاحب مولوی صاحب رہن واسطے کوٹھی بنا رہا وا. تے حضرت مالک بن دینار فرماندے نے رہن واسطے تے کوٹھی بنا لئی آ کوئی آخرت واسطے بھی کمرہ چھتے آئی کہ نہیں؟
یہ دنیا دی زندگی الا متاع الغرور، یہ دنیا دی زندگی دھوکھا ہے، دھوکھے دا سامان ہے۔ آخر دی زندگی دے بارے کوئی سوچ نہ۔ کہنے لگا جی میں نے سمجھی کوئی نہیں آئی۔ کہنے لگے آخرت واسطے کوئی کوٹھی بنائی یا کہ نہیں؟ کہندہ جی آخرت دا کسے دسیا کوئی نہیں۔ تے کہنے لگے جی دسیا نہیں؟ کہنے لگے جی میں نے پتہ ہی نہیں۔ حضرت اللہ دے ولی ہوتے کھلو کے قرآن سنان لگ پہ کل نفس ذائقۃ الموت، کہ ہر جان نے موت دا مزہ چکھنا ہے، ایک دن موت آ کے رہنی ہے، موت دے کولو کوئی نہیں بچ سکدا۔ انہوں ڈرایا، قرآن سنایا، انہاں دل ہلیا۔ کہنے لگا امام صاحب انتے سر چٹا ہو گیا، جلدی دسو میری آخرت کی میں سنور سکتی ہے؟ کہنے لگے فلاں جگہ دوتے مسجد دی جگہ پہی ہے، مسجد تو بنا دے، جنت کوٹھی رب بنا دے وے گا۔ تو کہنا ہے کہ دا مضمون بدل گیا، نہیں گل اتھے ہی آئے گی۔ کہنے لگے مسجد بنا دے، کوٹھی رب بنائے گا۔ کہنے لگا امام صاحب کی گرنٹی ہے؟ تسی زمین تے گرنٹیاں دئی جا رہے ہو، کی گرنٹی ہے کہ میں مسجد بناواں تے رب میرا کر جنت بنائے گا؟ امام صاحب فرمان دینے والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔ کہنے لگے گارنٹی ہے وے پوری کائنات جھوٹ بول سکتی ہے، آمنہ دا لال جھوٹ نہیں بول سکتا۔ کہنے لگے جی وجہ؟ کہنے لگے میرے مصطفیٰ نے فرمایا من بنا للہ مسجداً بن اللہ لہو بیتاً فی الجنہ۔ جگہ دے پیر فرماندے نے جیڑا دنیا تے مسجد بنائے گا اللہ او دا کر اپنی جنت بنائے گا۔ یہ کنے کیا ہے؟ بولو جنہوں اپنے زبان دیتی، بولو کنے کیا ہے؟ نبی پاک نے کیا ہے۔ من بنا للہ مسجداً بن اللہ لہو بیتاً فی الجنہ، جیڑا دنیا تے مسجد بنائے گا اچھی بولو او دا کر اللہ، جیڑا ایمان ہے او دا کر اللہ جنت بنائے۔ اور اگلی گل سنو، آقا فرمان دے لیں سب تو بری جگہ بازار ہے تے سب تو چنگی جگہ مسجد ہے۔ وڈی مسجد تے دور دی گل ہے۔ اللہ دے نبی فرمان دے لیں کوئی چڑیا دے آلنے جنہ بھی رب دا کار بنائے گا اللہ انہوں بھی جنت دے اندر او محل دے گا جدی ایک اٹ چاندی دی ہوئے گی، ایک اٹ سونے دی ہوئے گی تے انہوں گارا کستوری دا لگا ہوئے گا۔ گارا کستوری دا ایک اٹ چاند۔ دنیا تے کوئی مسجد ہے جنہوں چاندی دی اٹ لگی ہوئے؟ میں نے لگتا کہ لوہے دی ملائی آئی تک، چاندی دی اٹ ملے گی، سونے دی اٹ، گارا کستوری دا۔ یہ کہنے لگا امام صاحب ایک پرچی مگوائی، ایک قلم دو ہاتھ مگوائی۔ کہنے لگا جی گارنٹی دے طور تے پھر بھی نہ لکھ کے دے دو ایک باری مینوں۔ کہنے لگے کیوں؟ کہنے لگا لکھ دیو میں مسجد بنا دینا۔ امام صاحب نے حدیث لکھ دی تھی من بنا للہ، لکھ کے نا تے نہ لکھ دیتا یا اللہ میرا ایمان ہے کہ تیرے نبی نے جو فرمایا، سارے نہیں بول رہے، اجے بھی سارے نہیں بول رہے، اور آخری باری سارے بولو نبی نے جو فرمایا سچ فرمایا، پیغمبر نے جو فرمایا سچ فرمایا۔ اللہ یہ تیرا کار بنائے گا تو بولو یہ دا کار بنا دے۔ لے کے دن پرچی دے دیتی۔ امام صاحب فرما دے نے پرچی کی کرنی ہے؟ ہاندہ وے کو سیر چٹا ہو گیا، ہن فٹافٹ مسجد شروع کرانا تے جے فوت ہو گیا نا بچیاں نو پرچی دے دیاں گا کہ مر گیا تو پرچی میرے کفن چ رکھ دیا جے تے جاندے رب نے پوچھنا ہے جوانی بھی گزاری یا بچپن بھی گزارے بڑھاپے چ آ گیا اور میرے واسطے کی کیتا ہی؟ سارا کچھ اپنے واسطے کر گیا، میرے واسطے کی کیتا ہی؟ تو میں پرچی اگے کراں گا، ہو سکتا اللہ مسکرا پاوے میرا کام ہی بن جائے۔ میں پرچی اگے کر دیا گا اللہ میں بے خبر رہا، لا علم رہا وا، اللہ جدو ہی تیرا پیغام سنیا تیرا کار بنایا، ہو سکتا ہے پرچی دے بدلے۔ امام صاحب نے پرچی دیتی، مسجد بنا لا پیا، مسجد راہ ویچیے، انہوں آسمان تو موت دا پیغام آ گیا، فوت ہو گیا۔ امام مالک بن دینار فرماندے نے اے پرچی دے کفن رکھ دیتی گئی
تو کہنے لگے میں مسجد نبوی دے محراب چ بیٹھا، اللہ تانوں بٹھا دے نہ کیا جا آمین کدے لے ہی نہ جائے ہے ایڈی ٹھلی آمین دے نال تو پنڈی پٹیاں نہیں ٹپنا ہے، اللہ تانوں مکہ بھی وہائے مدینہ بھی وہائے۔ مسجد نبوی دے محراب چ بیٹھا، ہوا چلی بڑی تیز، میں ویکھیا پرچی ایک رڑ دی آ رہی ہے، آندھنے میں پرچی وینا کھولنا تے اکھاں چانسو آ گئی، یا اللہ یہ تو وہ پرچی ہی جڑی قبر دے اندر گئی سی۔ کہندے میں پرچی پرتا کے ویکھی تے پیچھے لکھیا اے مالک بن دینار اسی اپنے محمد کی گل پوری کر دیتی ہے، وہ ایڈا سونا تینے میرا گھر نہیں بنایا جیڈا سونا میں انہوں جنت محال دے دیتا ہے۔ کیوں کہ مالک بن دینار دا سی کہ نبی پاک نے جو فرمایا، بولو بولو سچ فرمایا۔ کیا ساڈا بھی ایمان ہے نا انشاءاللہ؟